وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك
وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ سورج ہوئے دوپہر دا سر یُتے سورج ہووے دوپہر دا سر یُتے تے ادوں دیوے جگاؤن دی لوڑ کیے دوری دور مسافرہ سڑک پکی اکھی ٹھیک دویں تینوں تھوڑ کیے واقف را دسندار رہنما ملیا لامے کیوں تکیں تینوں پھوڑ کیے حسین رب داتا میرا نبی راہبر منہ منگ چنا تینوں موڑ کیے اور کلمہ قرآن پہ وک دینے حق دے پیغام دا کی بنسی دربار مجاور مل بیٹھے ولیاں دے نام دا کی بنسی اور لیڈر تقسیم نے جھگڑیاں وچ لیڈر تقسیم نے جھگڑیاں وچ اس مظلوم عوام دا کی بنسی او ایتھے ہر بندائی لگے بے ایمانی تے بلال ایمان دا کی بنسی ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ ولا الہ غیرہ دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم ساری کائنات تو دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی دوستو بزرگوں بھائیوں قابل قدر نوجوان ساتھیوں رمضان المبارک دا مہینہ بڑی تیزی دے نال گزر رہے ہیں آج دوسرا خطبہ جمعۃ المبارک پہلا عشرہ بھی مکمل تو انشاءاللہ العزیز میں آج دے خطبے دے اندر جو عنوان بیان کرنا چاہنا میرا موضوع ہوئے گا شرم و حیا شرم اور حیا انسان دی عزت اور انسان دے وقار بندے دی رسپیکٹ جس بندے دیاں اکھاں دے اندر حیا ہے اللہ رب العزت انہوں بڑا رنگ لاندے تو انہوں میں ایک چھوٹی جی مثال دینا شرم و حیا دا مطلب یہ ہے کہ مرد اپنی اکھاں چ حیا پیدا کرے عورت اپنے پردے دا خیال کرے اور خاص کر یہ درس خواتین واسطے شرم و حیا مطلب یہ کہ اپنے آپنوں پردے دے اندر ٹک کے رکھنا لکا کے رکھنا تو انہوں میں ایک دلیل دینا چھوٹی جی ایک سیانی گل ہے
کئی قسم دے پھل نے، سیب ہے، انگور ہے، مالٹا ہے، کنو ہے، موسمی ہے، کیلا ہے، کیلا سارے کھانے ہیں۔ کیلا ایک پردے دے اندر کجیا ہویا ہے، وچوں دے انہوں چھلو گے نا پھر کھاؤ گے۔ تسی ان انج کرنا بھی اے اس کیلے نو پکڑ کے نا ان دا چھلکا لا کے انہوں تسی ایویں زمین تے رکھ دینا یا کسی جگہ تے رکھ دینا، چھل کے 2 منٹ نہیں لگنے، کیڑیاں دا سجے کھبے نہ ٹب لگ جائے گا، آ کے انہوں چوسن چٹن لگ پہن گے، کیڑے مکوڑے فوراں پہنچ جائیں۔ اوہ کیلا اپنی پیکنگ دے اندر اسے چھلکے دے اندر انہوں تسی رکھ دیو، پاہمیں کچی تھلے زمین تے رکھ دیو، مجال کوئی کیڑی بھی ان دے نیڑے لنگ جائے۔ کیوں دسو؟ وہ پردے اندر ہے نا، انہیں اپنے آپ نو کجیا ہویا ہے، وہ پردے دے اندر بند دے۔ اٹافی گولی نکی جی روپیے دی دکان تو مل دی، انہوں پکڑ کے لے کے سٹو بار، وہ نیڑے کسی کیڑی کیڑے لنگ نہیں۔ تسی کئی دفعہ ویکھیا ہوئے گا، اب بال ٹافیاں چوس دیں نا، تھلے کوئی یری کو ڈگ پوے، اے ڈگن دی ٹھیلے، مٹی بھی چمبڑ گئی، گندگی بھی لگ گئی، آ کے کیڑے مکوڑے میں اٹھے ڈیرا لا لے۔ کیوں؟ اپنے پردے چبار آ گئی یہ چیز۔ یعنی کہ پتہ یہ لگیا اسلام نے آ کے عورت نو مقام بخشے اور حیا دی چادر اتے کروائیے، جن دے اتے حیا دی چادر برقرار رہے گی۔ او عورت نبی پاک نے فرمایا جنت دے جڑے مردی دروازے اٹھائیں جو لنگ کے جنت چلی جائے، اور جڑی عورت اپنا پردہ ظاہر کر دی ہے، اپنے اوپر حجاب نہیں ڈال دی۔ پہلے دور ہوندا سی بڑا حیاء عورتاں نے کپڑے پانے تے جناب بڑے تنگ چنگے انج انج کر کے صرف لنگا لیاں سن، تے ہن گلے ہی ایڈے نے پورا بال بھی چٹ پا دیو تسی پاس، یعنی کہ انہاں کو حیا رہ گیا۔ صوفی پجامہ بندے گٹے کجن لگ پے نے، بیبیاں صوفی پجامے پان لگ پئی ہیں۔ کیا کیسا حیا ساڈے معاشرے دا مٹ چکے۔ وہ ساری زیب و زینت تے عورت دی تے خامد واسطے نا، شریعت کہندی ہے خامد واسطے۔ اس بیچارے تا پہلے دن ہی ویکھی مڑ کے انہوں کتھوں نصیب ہونی ہے جی۔ دعا کرو اللہ شرم و حیا پیدا نصیب فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محبت پیار نال اللہ اکبر کبیران نبی پاک صلی اللہ علیہ وسلم دیو دیوانیوں پروانیوں بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے بی بی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے ساری دنیا چو بے مثالے گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں واری جاواں آنکھیں حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا چو بے مثالے صدیق عمر دی کیا ہی باتیں ملیا جنانوں سونے دا ساتھے ملیا جنانوں سونے دا ساتھے ستے اج بھی سبحان اللہ کہنی ہے ستے اج بھی آقا دے نالے ستے اج بھی نالو نالے ساری دنیا چو بے مثالے کیا عظمت اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک بڑی پیاری حدیث، ذرا توجہ فرمانا. اللہ صحیح البخاری دے حوالے نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی حضرت سیدنا عطا بن ابی رباح رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کہندے نے کہ ایک دن مینوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ملے تے مینوں کہن لگے عطا بن ابی رباح جی تانوں میں ایک جنتی عورت نہ وکھاواں. میں کیا کیوں نہیں مینوں وکھاؤ کیڑی اتنی خوش نصیب عورت ہے جنوں نبی پاک نے دنیا تے جنت دی خوشخبری دے دتی ہے. فرمایا ویکھو ذرا او جڑی بی بی کالے رنگ دی آ رہی ہے حبشی النسل کالے رنگ دی بی بی اللہ دے نبی نے انہوں دنیا تے جنت دی خوشخبری دے دیتی ہے. کس طرح ایک دن نبی پاک دے کولے بی بی آئی ایک کہن لگی کالے جے رنگ دی کہندی کیے سونیا نبیا مینوں مرگی دا دورہ پیندا ہے میری اک دعا کرو اللہ مینوں شفا عطا فرما دے. مینوں مرگی دا دورہ پیندا ہے. اللہ دے نبی فرماندے نے بی بی میں تیرے اک دعا کر دینا تے اللہ تینوں شفا دے دے گا لیکن دو گلاں نہیں او وی سن لے. کیڑی کیڑی گل؟ نبی پاک نے فرمایا ان شئت دعوت اللہ ان یعافیکا میں دعا کر دینا اللہ تینوں شفا دے لیکن ایک گل بھی ان شئت صبرتی والکل جنہ جے تو اپنی اس بیماری تے صبر کر لمیں تے اللہ تینوں جنت دے گا نہیں تے میں دعا کرنی ہے اللہ نے تینوں شفا دے دینی ہے. تے بی بی کہندی ہے آقا جی مینوں تھوڑا جہا سوچن دا ٹائم دیو. سوچ کے کہندی ہے آقا جی گل اپنے من نال کر دیے کہندی ہے بیماری تے 4 دن انت نوں مر جانے بیماری بھی مک گئی تے زندگی بھی مک گئی. میں نبی پاک نو جا کے کہنیا مینوں دنیا دے اتے شفا دی کوئی لوڑ نہیں میں اپنی تکلیف تے صبر کرانگی اس صبر دے بدلے رب کولو جنت لوانگی. آقا جی نہ دعا کرو میری شفا دی مینوں مرگی دا دورہ ایویں پون دیو میں رب کولو صبر کر کے جنت لینا چاہنیا لیکن ایک دعا کر دیو سونیا نبیا جدوں مینوں دورہ پیندا میرا پردہ کھل جاندا میرا پردہ ظاہر ہو جاندا بس اینی کو دعا کر دیو اللہ میرا پردہ برقرار رکھے اللہ میرا حیا برقرار رکھے. میرے پیغمبر نے ہاتھ چک دیتے حالانکہ اگر پردہ کھل بھی جاندہ شرعی عذر سی کوئی جرم نہیں. میرے نبی نے کیا یا اللہ اس بی بی دا پردہ ظاہر نہ کری جدو اینو دورہ پویں اپنی تکلیف تے صبر کرے گی وہی انہیں تکلیف تے صبر کر کے نبی پاک نے دنیا تے خوشخبری دیتی. فرمایا میرے صحابیوں اے جو بی بی صبر کر کے رب کولو جنت دی مالک بن والی جن جنتی عورت ویکھنا ہے اس کالے رنگ دی عورت نو ویکھ لو. وہی انہیں صبر کیتا ہے اپنی تکلیف تے صبر کر کے تے رب کولو جنت دی حقدار بن گئی. سبحان اللہ کیا مقدر ہے. وہ جنت کوئی سونے واسطے رب بنائی ہے. اللہ کہندا ہے جڑا عمل چنگے کرے گا جڑا نیکیاں کرے گا او بھاویں سونا ہے او بھاویں کالے رنگ دا بلال ہی کیوں نہ ہے ٹرے گا زمین تے پیراں دا کھڑاک جنتا وچ آئے. گل تیرے من تے مکنی ہے تیرے اندر دی گل ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی کہو ذرا صلی اللہ اکبر صلی اللہ علیہ وسلم وہ پیارا پیارا چہرہ زلفاں کالیاں پیارا پیارا
چہرہ زلفاں کالیاں اسا تائیو آقا نال محبتاں پالیاں اسا تائیو سونے نال محبتاں پالیاں صدقے واری جاوا میں اندے حسن و جمال تو صدقے واری جاوا میں اندے حسن و جمال تو جندے آیا جگتے ہو گئیاں خوشحالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں ہر پاسے پھیل گئی روشنی توحید دی ہر پاسے پھیل گئی روشنی توحید دی مٹ گئیاں دنیا تو مٹ گئیاں دنیا تو راتاں کالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں گل بڑی پیاری محبت نال ذرا طلب کے سبحان اللہ کہنا شانہ لے گئی حلیمہ کون شانہ لے گئی حلیمہ چم کے سرکار شانہ لے گئی حلیمہ چم کے سرکار تے تلیاں مل دیاں رہ گئیاں نخرے والیاں تلیاں مل دیاں رہ گئیاں کسے ویلے نخرہ پا جاندہ ہے کسے ویلے نخرہ بھی عذاب بن جاندہ ہے وہ تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں واہ تسی نخرہ نہ کیتا کرو سبحان اللہ کہنے لگیا اے نہ ایک میں کہنا ہی چھاڑ دے تسی پھر ترس دے رہو گے نیکیاں بڑیاں جے وہ اللہ اللہ تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ویر ذرا توجہ فرمان دے جانا اللہ دے پاک پیغمبر جناب حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا دورے تے حضرت موسیٰ پیغمبر انج بنی اسرائیل مصر دا علاقہ اللہ اللہ انج دو بندے لڑ دے پہنے ایک فرعونی بندہ تے ایک بنی اسرائیلی بندہ دو بندے لڑ رہے نے توجہ نال گل سننا اللہ اللہ تے جڑا فرعونی ہے اے تا شروع تو ہی ظلم کر دے آ رہے ہیں مسلمانہ تے اے جڑا بنی اسرائیلی بندہ ہے جس وقت تے اندے کولو مار پیا کھاندے تے نبی موسیٰ کولو گی گزرے نے حضرت موسیٰ پیغمبر نو آواز دیندہ کہندہ اے موسیٰ جی آویکھو میرے تیزیاتی پیا کردہ انو ذرا کو آکے روکو حضرت موسیٰ پیغمبر علیہ السلام تشریف لے آئے انہاں نے چھڑایا لیکن یہ بندے نے نہ چھڑیا اسی طرح ہی لڑدا رہا اے فرعونی بندہ بڑا جلاب گوڑ ڈوڑ کے پوے تے نبی موسیٰ بڑی جلالی طبیعت دے آدمی سنے رب دے پیغمبر موسیٰ نے رکھ کے ان دی تون تے کسون ماریا ایکو مکنالی مر گیا ایک مکمہریت نالی لمبا ہو گیا اللہ اللہ ایکو مکنالی فرعونی بندہ پورا ہو گیا این جناب فرعون جڑے اللہ اکبر کبیرہ انہیں جناب اپنی اسمبلی دے اندر پارلیمنٹ ایک اجلاس بنایا تے کہنے لگیا ساڑھا بندہ مر گئے ہیں بنی اسرائیلیاں موسیٰ دے بندے اس طرح انہیں مار دیتا ہے اللہ اللہ موسیٰ جڑا خدائی اپنے خدا دے وال بلاندائیں تے میں نو کہندہ خدائی دے دعوے نہ کرے انج کرو اے موسیٰ نو پکڑ لو جتھے مل جائے انو پکڑ کے میرے کول لے آؤ نہ انو سزا دیتی جائے گی انہاں دا جدو اجلاس دے اندر تے ہویا کہ موسیٰ نو گرفتار کیتا جائے حضرت موسیٰ پیغمبر علیہ السلام دے کول انہاں دی ٹیم دا ایکو وچ بندہ اسے مجلس اندر بیٹھا سی آ کے کہندا ہے
اے موسیٰ پیغمبر جی تواڈے خلاف وارنٹ جاری ہو گئے نے کہ موسیٰ نو جلدی نال پکڑ کے لے آندا جائے اور موسیٰ نو سزا دیتی جائے گی تسی انج کرو اللہ جو کیونکہ مسلمان اجے تک ایمان والے تعداد اندر بڑے تھوڑے نہیں تسی انج کرو اپنے آپ نو بچا کے تیرا تو رات کتے لمحہ سفر کر کے دور چلے جاؤ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام میرے ویر اس طرح راتوں رات بنی اسرائیل مصر دا علاقہ چھڑ دیتا اللہ دا قرآن کی کہہ رہا ہے میرا موسیٰ پیغمبر 10 راتاں تے 10 دن پیدل سفر کیتا ہے 10 راتاں تے 10 دن پیدل سفر کیتا ہے پیدل سفر پھر کوئی بھی اج دا سفر تے سڑکا نہیں او بڑا ہور جناب پتھریلا علاقہ جناب بڑا خطرناک سفر ہے حضرت موسیٰ پیغمبر سفر کر رہے ہیں حتیٰ کہ پیر دی جتی بھی ٹوٹ گئی تے درختاں دے پتے کھا کھا کے نبی موسیٰ گزارا کر دینے تے لمحہ سفر کر دیا آ رہے ہیں چل دے اس طرح جناب مدین دا علاقہ ہے مدین دا علاقہ ایتھوں دے پیغمبر اللہ دے بڑے جلیل القدر پیغمبر نے جنہ دا نامی اسم گرامی جناب حضرت سیدنا شعیب علیہ السلام شعیب پیغمبر رب دے بڑے لاڈلے پیغمبر نے لیکن مرضی رب دی ہے اور رب دیون تے آوے اگر نہ دیون تے آوے تے میرے پاک پیغمبر علیہ السلام روندے رہ جاون جگاں دے پیر دے بیٹے رب بچپن اندر ہی بلا لوے اور رب دیاں مرضیاں نے اوے لوط پیغمبر بھی روندے رہ جان تے بیٹیاں دتیاں تے بیٹا نہ دتا مرضیاں رب دیاں چل دیاں نے حضرت شعیب پیغمبر دیاں بھی بیٹیاں نے اللہ نے بیٹا کوئی نہیں دتا بیٹیاں دتیاں نے انیاں حیا والیاں انیاں شرم والیاں انی ایمانی غیرت بیٹیاں دے اندر اللہ فرماندے نے مینوں انہاں دا حیا ایڈا چنگا لگے ہے میں رب نے قرآن بنا کے اپنے محمد دے سینے تے نازل کر چھڑے آئے کیا بیٹیاں اوے اللہ اج دیاں بیٹیاں نوں بھی ایسا بنا دے اج دی مسلمان عورت ماں بہن نوں اللہ اسی شرم حیا نصیب فرمائے گل ذرا سن دے جانا حضرت موسیٰ مدین دے علاقے دے اندر جس وقت پہنچے نے مدین دے اندر پہنچے تے ایتھے آ کے ایک بڑا عجیب منظر ویکھیا اللہ دا قرآن کی کہہ رہا ہے فرمایا وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَصَا رَبِّي اللہ اکبر کبیرہ حضرت موسیٰ پیغمبر نے جدوں ویکھیا کہ ایتھے ایک پانی دا کنواں ہے لوگ اپنے ڈنگراں نوں ایتھے پانی پہ پلاندے نے اپنی بھیڈاں بکریاں نوں پانی پہ پلاندے نے تے ادھر لوگ پانی انج پانی دا جڑا ڈولا بوکا 8-10 بندے مل کے تے کھچ کے اونوں باہر کڈ دے نے حضرت موسیٰ پیغمبر نے ویکھیا ج نظر گھمائی انج ایک درخت دی چھاویں 2 لڑکیاں جوان کھڑیاں نے پردے دے اندر نیویاں پائیاں ہویاں نے اپنی بکریاں لے کے کھلوتیاں ہویاں نے حضرت موسیٰ پیغمبر انہاں لڑکیاں دے قریب ہوندے نے کہندے نے نی بیٹیو گل وے نی بہنو تسی ایتھے بکریاں چران واسطے آئیاں جے مینوں دسو نا کیا تہاڈا بھرا سر تے کوئی نہیں کیا تہاڈا باپ سر تے کوئی نہیں تے اگوں لڑکیاں پردے دے اندر جناب جواب دیندیاں نے کہندیاں نے اے موسیٰ پیغمبر جی جنہاں بہناں دے سراں تے پرا جیندے او کدے بھی انج گلیاں بازاراں تے اندر انج فصلہ مربیاں تے اندر بکریاں چران نہیں آیا کر دیا اللہ اللہ پیو ساڈا بڈھا ہے جسم بڑا کمزور ہو گیا ہے ٹر نہیں سکدا ساڈا با گھر رہ کے ساڈے حق حیا دیاں رحمت دیا دعاویں منگدا رہندا ہے اللہ اکبر کبیرہ ولما ورد ماء مدین وجد علیہ امۃ من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما
الرِّعَاءُ وَأَبُونَا شیخ کبیر وابونا شیخ کبیر، ساڈا پیو بڈھا ہے، ساڈا بھرا سر تے کوئی نہیں۔ اے موسیٰ کیا تسی کیوں کلیاں مال چراون آیاں، پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں، تے باپ ساڈا اوے بڈھڑا ہویا تے ویر نہ ساڈا کوئی، اسا دوویں پینا بکریاں چاریے، بس اے مجبوری ہوئی۔ اے ویرا ساڈا بھرا کوئی نہیں، سر تے پیو بڈھا ہے۔ اے لوکاں نے جدو پانی پلا کے چلے جاندے نے تے اسی پھر اپنی بکریاں نو کنویں دے سجے کھبے کر دینیاں وا، جڑا پانی کچڑ شچڑ وجیا ہوندا ہے، اے بکریاں تے زبان مار کے پیاس بجھا لیندیاں نے۔ اللہ اللہ انی طاقت نہیں، اینی مت نہیں کہ اسی اے پانی دا بوکا باہر کڑ سکیے۔ اللہ فرماندے نے 8-9 بندے کھچ دے سن، میرے موسیٰ نے ترس کیتا، پانی دا بوکا بھر کے اکلے موسیٰ نے کھچ کے باہر کڑ لیا۔ سبحان اللہ۔ اوہ کتھے 10 بندے تے کتھے ایک بندہ؟ نبی جڑا ہوندا ہے نا، ایک نبی دے وچ اللہ 40 بندیاں جنی طاقت پیدا کردا ہے۔ کنے بندیاں جنی؟ 40 بندیاں جنی ایک نبی وچ طاقت ہوندی ہے۔ اے بھاویں ڈبل ٹرپل بوکا ہوندا تے موسیٰ نبی تے پھر بھی کڈ لینا۔ سبحان اللہ۔ کڈ کے جدوں پلایا نا پانی، انہاں لڑکیاں نے پانی اپنی بکریاں نو پلایا، پانی پی لیا تے موسیٰ نو بھوک بھی بڑی لگی ہے۔ اے وی تے کہہ سکدے سی نہیں پینا تہاڈیاں بکریاں نو پانی پلایا تے میں مسافر ہاں، پتے کھا کھا کے گزارا کرنا، میرے واسطے گھروں روٹی بھجوا دیا جے پکا کے۔ لیکن موسیٰ پیغمبر نے اے نہیں گل کیتی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ پیغمبر نے انہاں نو روٹی دے معاملے اندر بھی نہیں کیا، بلکہ جے رخ دے تھلے چھاویں بہ گئے، کہن لگے ربا سونیا نبی تیرا لاڈلا ہوا، پانی پلایا ہے تے رحم دلی کیتی ہے، روٹی منگنی اینا کلو منگا دل نہیں مندا، ایمان نہیں گوارا کردا۔ ربا پانی پلان والا بھی تو تے روٹیاں کھوان والا بھی تو، اللہ سونے بھوک بڑی لگی ہے۔ اللہ فرماندے نے موسیٰ ایتھے پانی پلایا ہی میں رب تینوں اینیاں شانہ دیواں گا، ایسے گھر دا ہی جوائی بنا چھڈاں گا، اسے گھر دا ہی تینوں جوائی بنا دیاں گا۔ اللہ اکبر۔ یا اللہ روٹی بڑی بھوک لگی ہے تے حضرت شعیب نبی دیاں بیٹیاں بکریاں لے کے کری گئیاں، پیو اگو بڑا دنا سی، سیانہ سی، سیانہ کیویں نہ ہوندا آخر نبی سی۔ انج منجی تے لیٹے حضرت شعیب پیغمبر فرماندے نے نی میری بیٹی ہو۔ اللہ اکبر کبیرہ۔ جی ابا جی کی گل نے؟ فرمایا میری بیٹی ہو، فجات ہوئی داہما تمشی لستہیا، کہن لگیاں کہندیاں نے ابا جی کی گل نے؟ حضرت شعیب نبی فرماندے نے میری تیو اگے تسی اج میں 2 گلاں ویکھیاں نے، کیڑیاں کیڑیاں ابا جی؟ پہلے تسی بکریاں نو انج چرا چرو کے لے آندیاں سو، بکریاں چر کے آندیاں سن تے لیٹ آندیاں سو تے پھر بھی بھکھیاں رہندیاں سن، اج آ بھی جلدی گئیاں جے تے بکریاں بھی رجیاں ہوئیاں نے، پیٹ بھی باہر نکلیا ہویا، کی گل نے؟ کی وجہ ہے؟ تے اگو بیٹیاں کہندیاں نے ابا جی پریشان نہ ہو، جنہ دی تربیت کرن رنگ والا تواڈے رنگا نیک نبی باپ ہوے، انہاں بیٹیاں وال کوئی گندی اگ کر کے کیویں ویکھ سکدا ہے؟ اللہ اللہ ہویا کی تیو کہن لگی ابا جی
اسی ایک رخ دے سائے تھلے اپنی بکریاں لے کے کھڑیا سا ایک نوجوان آیا ہے اس طرح انہیں ساڈے نال گلاں باتاں کیتیاں نے تے پانی دا بوکا کڑ کے دیتا ہے ابا جی ایڈا حیا والا بندہ ایڈیاں غیرتاں والا نوجوان سی انہیں سانو پانی پلایا ہے تے اندیاں نظرہ زمین تے رہیاں نے اکھ چک کے انہیں ساڈے چہرے ول بھی نہیں ویکھیا ابا جی انہاں حیا دار انسان سی نوجوانہ تمہیں سبق پکڑ کے لے جا حضرت شعیب پیغمبر فرماندے نے انج کرو اس نوجوان نو میرے کول بلا کے لے آؤ ابا جی ٹھیک ہے پر دوواں نہیں جانا تواڈے چوں ایک جائے گی یہ بھی ایک نبی دی دنائی سی تسی دوواں نہیں جانا ایک جائے گی پتہ لگ جائے گا جے کوئی مسئلہ ہوئے گا وہ بھی گل کھل جائے گی جی ٹھیک ہے ابا جی ایک بیٹی جاندی ہے اللہ فرماندے نے ان دی چال ایڈی پیاری ہے ان دا ٹرنا بھی میں رب نے قرآن بنا کے آمینہ دلال دے سینے تے نازل کر چھڑے آئے یہ ٹر دی جا رہی ہے ٹر دی آ رہی ہے تے جدو اٹھے گئی وہ ایک دعا تھی ٹر دی آوے تے اوپر طور شرم دے وے باپ میرا تینو سد بلاوے تے دے وے اجر کرم دے وہ تسا جو پانی رج پلایا وہ دے مزدوری پر موسیٰ پر منہ تے پردہ شرمو بولی لے کے سخن ضروری پر موسیٰ اجر نہ لینا چاہوے موسیٰ نے بولو اجر کندے کو لینا سی اللہ کرو وہی موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا وہی اگے لگ وہی توریو بی بی تے موسیٰ مگر صدایا اے بی بی اگے اگے جا رہی ہے اللہ فرماندے نے اے اگے اگے ٹر دی پئی ہے تے ہوا دا چولا آیا ان دی لات پنڈلی تو ذرا کو کپڑا اٹ گیا حضرت موسیٰ پیغمبر فرماندے نے بی بی رک جا اس طرح ہوا آئی ہے تیرا ذرا کو پنڈلی گٹا ننگا ہو گیا ہے میرے کلو گوارا نہیں نظر پہ جائے غیر مارم دے پنڈلی تے بھی انج کارے میں اگے اگے ٹرنا تو میرے پیچھے پیچھے ٹورے تے کہن لگی جی تو انو راہ دا نہیں پتا فرمان لگے نبی نے کیسی حکمت تو کام لیا اپنی دوپٹے دے اندر نکیاں نکیاں کنکریاں روڑ چک لے وٹے چک لے جدھر مڑنا ہوئی انج وٹا تو سٹ دیں میں ادھر نو اپی ٹرن لگ پواں گا وٹا تو آج کوئی سٹ کے ویکھے آج کوئی ہے میں دا آج تو کوئی ایسا ہی آئے آج تے پانچ سیما نے ایک دا مکیا رابطہ دے دوجی دا مکیا تیجی نال جنی دیر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں ساڑھا تے آلے نا نوجوان پھر بوتھی آئنجے جو چوسی آمبیاں ہوتی ہیں وہ کسے ویلے آوکھو جوان بڑھے آج تے کوئی بابا کھڑا کرو گا 60-70 سال دا آج تو دا 20 سالہ نے بھی کھڑا کر کے ویکھ بابے دیاں گلہ پخنڈیاں نے تے جوان اور اندر ڈینٹو پہ آنے منہ تے دعا کرو اللہ دے نوجوانوں نو ہدایت نصیب فرمائے ساڑھے ملک دے اندر یہ چیزاں بڑی عام نے حیا کوئی نہیں شرابہ بھی عام جوانی چڑھیاں نال سیٹاں تے لگ گئے سیٹاں تے لگے تے چرس تے لگ گئے فیون تے پاؤڈر تے ہیرون تے شرابہ پین لگ پین تے پیو ماں ویکھے آندا خرے پتر نو کی ہو گیا ہے کچھ نہیں ہویا پتر نو لعنت دی پھٹک پہ گئی رب انہوں کچھ بھی نہیں ہویا میرے عزیز بھائیوں ساری رات سارا دن انٹرنیٹ فیس بک کریں بھی فیس بک باہر بھی فیس بک مسیطے بھی فیس بک لیٹرین بھی فیس بک اتحال ہے نوجوانہ 24 گھنٹے فیس بک تے لگے نے
جو ویکھنا ہے اوویں غیرت مر گئی، حیا مر گیا۔ تے نبی پاک فرماندے نے اذا لم تستغی فصنع ما شئت، جدو کسے دا حیا مک جائے پھر بندہ جو مرضی کرے اندے حیا دے سگنل ہی مک گئے نے، پھر انہوں کوئی پچھن ڈکن والا کوئی نہیں، حیا دے سگنل ہی ڈراپ ہو گئے نے۔ میرے عزیز بھائیوں، اپنی اکھاں اندر حیا پیدا کر، اپنے گھراں دا بھی ماحول ایسا حیا والا بنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسا شہزادے جنت دے حضرت سیدنا شہید کربلا امام حسین رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ، نبی پاک دے نواسا رسول حضرت حسین رضی اللہ عنہ فرماندے نے وہ جس نوجوان دی یا کسے مرد دی عورت ہوئے، بیوی ہوئے، پوچھیا نا کسے نے، حضرت حسین رضی اللہ عنہ گل سنیا جی، دیوس بندہ کیڑا ہے؟ دیوس پتہ کینوں کہندے نے؟ بے غیرت بندے نو، جیندی غیرت مر جائے۔ گل ذرا سنیا جی، پوچھیا گیا امام جی اے حضرت حسین جی دیوس بندہ کیڑا ہے؟ فرمایا جس بندے دی بیٹی ہوئے، بیوی ہوئے، بہن ہوئے یا ماں ہوئے۔ لمبی گل نہیں کی تھی، انہاں چاراں پنجاں رشتیاں دے وچوں جیڑی ننگے منہ بازار اندر صرف ٹرے جنہیں بغیرت ویکھنا اس بندے نو ویکھ لو، وہ جنہیں ویکھنا انہوں جا۔ گل بڑی کوڑی ہے، گل بڑی وڈی ہے تے سمجھن والی ہے۔ تسی کہو گے اتھے تازی نہیں پھر بچ دے، ہر مسلمان ہی لگے نا، ان دا جواب بے نہیں، اسی اپنے ماحول ٹھیک کریے، شرم و حیا پیدا کریے۔ نواسہ رسول جنت دے شہزادے دا پیغام، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نواسہ رسول دا پیغام انہاں دا فرمانے۔ گل ذرا سن دے جانا مسلمان بھائیوں، بزرگوں، دوستو، جگاں دے پیر علیہ السلام، ادھر ذرا میں بات کر رہا سی، اے بی بی حضرت موسیٰ پیغمبر نو لے کے تے کر دے پہنچے اس بستی اندر جتھے شعیب نبی دی حویلی، وہ شعیب موسیٰ نو وہ کٹ کر ملیا جی میں پرانے بیلی۔ اللہ اللہ وہ مل ملا کے نبی اللہ دے وہ پوچھتا شعیب ربانا اے شخصاتوں کیڑی کدھروں آئے تے کیڑی طرف جانا۔ اے موسیٰ کیا میں پردیسی، موسیٰ کیا میں پردیسی تے میرا دیس نہ کوئی، وچ پردیساں وے ٹر دیاں پھر دیاں اج تواڈی زیارت ہوئی۔ اے گل سن کے وے نبی اللہ دے وے ہنجو خوب بہائی، وے لڑکی نال تیرا نکاح میں کرساں تے بکریاں آپ چرائی۔ حضرت شعیب پیغمبر نے نکاح کیتا ایک بیٹی نال، پلایا تے پیچھے تو آکھے یا اللہ روٹی دا سوال میں انہاں کولوں نہیں کرنا، تیرے کولوں کرنا ہے۔ اللہ کہندے نے میں تینوں روٹیاں بھی دتیاں تے روٹیاں پکان والی بھی دے چھڈی ہے۔ سبحان اللہ، وہ انج دا حیا پیدا کرو اکھاں دے اندر جوانو۔ رب تانوں ہی دے گا روٹیاں پکان والی جنہاں کول نہیں ہے، جنہاں کول ہے نے او تے ہسدے نہیں، دوجے بڑا ہسدے نے، انشاءاللہ مل جائے گی۔ بس یہ ویکھ ذرا جنہ حیا اکھاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی حضرت سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ نبینا صحابی نبینا، اکھاں تو نظر کوئی نہیں آندا، اکھاں تو نظر کوئی نہیں آندا تے نبی پاک نال گھر دے اندر تشریف لے کے آ گئے تے گھر دے اندر حضرت میمونہ تے حضرت ماجی ام سلمہ دوویں نے تے نبی نے اما جی ام سلمہ فرماندیاں نے
असां दोवां जनियां ने घर दे अंदर जिवें कामकार कर रही सौवें करदियां रहियां, पर्दा ना कीता, असा चुन्नी ना कीती, दुपट्टा ना कीता, यानी के सिर ते ढकिया सी, यानी के नकाब अंदर पर्दे अंदर ना हुईयां। असी घर दे कम्मां कार अंदर उवें लगियां रहियां। ते नबी पाक फरमांदे ने नी उम्मे सलमा ते मैमूना पर्दा क्यों नहीं कर दियां, पर्दा क्यों नहीं कर दियां, सोने ते नबीना है। नबी पाक फरमांदे ने जे ए नबीना है तुसी ते नबीनिया नहीं, यानी कि नबी पाक दसिया घर अंदर कोई नबीना भी आ जाए उहदे तो भी औरत नूं पर्दा करना चाहिए। इत्थे ते जनाब मैं हैरान हूं ना वेख वेख के दुकान ते जाना, ईद आंदी पई है ना, ए तुसीं वेख्या जे तमाशा कपड़े वाली दुकान ते जान गियां, उत्थे पर्दा ला के बीबियां की है ताए अब्बू दा भरा बनिया, तुहानूं नहीं पता ताए अब्बू दा भरा किसी जनाब उंज आ लैसा शैसा वाले ते मेकअप वाले ते उन्हां कोल लटर पटर ते समान सारा एक ही ये साडा आदा भरा बनिया ते सक्का बने, वो चाचे दा बन गया ते सक्का भरा बन गया। ओए नबी पाक ने फरमाया औरत दा ते पर्दा देवर तू जेठ तू भी पर्दा है, तो साडियां कमजोरियां ने ना, सानू इन्हां चीज़ां दा भी ख्याल करना चाहिए। मेरे अजीज भाइयों, मूसा अलैहिस्सलाम ने हया करके अज दे नौजवान नूं दरस दिता, अल्लाह ने उसे घर दे अंदर ही शादी कर छड़ी और इज्जत दे चार चन ला छड़े। फरमाया जेड़ा अखां दे अंदर हया पैदा कर लवे मैं रब नूं इवें इज्जतां दे नाल नवाज देना। अल्लाह कोल दुआ है अल्लाह कुरान और सुन्नत दी समझ नसीब फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।